یہ سر پارٹی دا مسلم لیگ دے دی پر پارٹی دا بلا بلا دا اگئی کے اقتدار تزان رسے ہو دنیا بنو ما تا دوائی دار والا جوڑا کبا بڑا او سڑکو بدقسمتی دارا چپولا راگے ہو گئی دی قرآن لہوٹ ورکا او دن با لراولما ایم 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 حکومت پہ اقتدار کے راگنے ہو سور ہے تو دنکار کرے ہو غلطہ ہو گیا چمک کے میں کرے روز با اللہ ویسو کی ہاں یا دائشوی دی اقتدار دے وصول لپارا خود دی پیرے آگا تمام کوئی ہویا آمک کی خلق دوکا شو ہو بیاد اربانے نہ دوکا کی من وائیو دین دا اللہ دا پارا ہوگا دنیا دا دنیا دا پارا ہوگا شیطان راضی ہوگا وسوسیہ چھوئی نتا تا با وسوسیہی او دا دا علماء و خلال دے علماء علماء چھتا ہی ہوئے مگا گورا زمیداری تا سن زمیداری ہے کیا زمانی کچھ با غوئے اغسطو امرد آئے کے مدا کم بے والا امو چھ کم اکھلک دے کرنا بیابے والا محمول آسو پر خدیبے والا امو کا تجھتی مضبوطی نہیں کرنا پر ناکائے بے والا لاس راک دو چھ ناکائے مضبوطا نہ کرنا نبیابے غوئے واغسطو چھ اغبا یوی کولا اغبا رنگ دو لو آج کم یا امو نیر غرد پٹو دا کم بے خم برا تلے ہو انہوں نے کم کی نکھاوا انہوں نے خون کی نکھاوا مزاگر نے بیتا پوسکا لکر آرٹ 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 ہی دے جوتی دے چاہتا بھائی انہا آرٹ آرٹ یہ خونے گئی انگاہ سنبال کا پلے سر بھائیم نہ آلا لیکن بھائیان چھ منگا نو نو دا تا پوسکا ہوں چھ آرٹ گرزائی کنا یہ کئی کنا اور ملا من چاہتا ہوئی دا تا پوسکا نمو چھ درس دے کنا چاہ دے قرآن خود لے کنا دخلائی کتابی خود لے کنا سو دے قرآن شاگردان اس لے کنا کچھ پٹکے میں ہوں مبا بیدا مولای سے بس صرف پٹکی باندی مولاو نور دے دین خدمت نو گئے زمان محرامان دے دین فروشان و نظام ساتے سکا پروپیگانڈی گئی ارداد علماء خلال